کے جائے گا ایسا دل اور ایسے دل والے صحابہ جنہاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم ورضوان، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تیری جماعت تے راضی ہو گیا، انہاں نے مینوں راضی کیتا، میں رب عرش بری اتے بیٹھ کر کے اعلان فرما چھڑیا میں انہاں دے اتے راضی ہو گیا ہاں۔ ایک ویلا ہو سی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے جانی دشمن سن، کتے موقع ملے تے میں پیغمبر دی گردن اڑا دیا، ایدہ جناب والا نام و نشان مٹا دیا، ایدی زندگی دا قلعہ کما کر دیا، لیکن کائنات دے لوگوں ادھر میرے پیغمبر بھی دعا کریا کر دے سن اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب، اے اللہ مکے اندر اللہ دو پہلوان نے، دو کڑیل جوان نے، بہادر نے، اللہ انہاں دے اندروں اللہ ایک عمر منو دے دے جیڑا جناب والا میرے نال رل کر کے میری مدد کرے اور اسی دنیا اندر غالب آ جائیے، کافران دے ہوتے غالب آ جائیے۔ ادھر عمر سوچ رہے نے پیغمبر دا سر اڑا دیا اور انعام لگ رہے نے جیڑا پیغمبر دا سر اڑائے گا تسی حکم کرو میں ہی پیغمبر دا سر اڑا دینا ہاں۔ ادھر جناب والا شرطاں لگ رہی ہیں، انعام لگ رہے ہیں، لیکن ادھر اللہ دے پیغمبر دعا کیتی جا رہے ہیں اے میرے اللہ مینو عمر دے دے، دو عمرہ دے اندروں ایک عمر دے دے جیڑا جناب والا میری مخالفتہ کرنے والا اللہ اونا دے اندروں ایک مینو دے دے۔ جدو اللہ نے دعا سنیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی دولت مل گئی تے اللہ رب العالمین نے جناب والا مالا مال کر چھڑیا۔ اوے جیڑا جانی دشمن سی ایک وقت آیا کہنے لگے اللہ دے پیغمبر جتے حکم کرو گے توڑے خون جو نابے والا توڑے پسینے دا قطرہ گرے گا، میں عمر دا خون گرے گا، اللہ دے پیغمبر جتے حکم کرو گے اسی تن من دن قربان کر دیاں گے، اپنی جانہ دیاں بازیاں لگا دیاں گے۔ اس واسطے تے میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کانا بادی نبیًا لکانا عمر، اوے کائنات لوگو اگر میں محمد دو بعد اگر کوئی نبی ہوندا اللہ عمر نو نبی بناندا، اللہ عمر نو پیغمبر بناندا، اللہ عمر نو رسول بناندا، عمر نو اللہ نے اینی عزت نال اینی شانہ دے نال اللہ نے نوازیا۔ اس واسطے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اگر میرے تو بعد کوئی نبی ہوندا کہ اللہ عمر نو نبی بناندا، اللہ عمر نو نبی بناندا۔ اس واسطے کہنا دے لوگو وجہ یہ ہے میرے پیغمبر علیہ السلام دے نال انہاں نے رل کر کے جناب والا دین دا بول بالا بولیا، میرے پیغمبر دے نامے اپنی زندگی نو لگا چھڑیا اور پھر ایسی زندگی گزاری ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال رل کر کے زندگی گزاری۔ اے عمر جس گلی اندروں گزر جاندے شیطان اس گلی اندر نہیں سی آندا، شیطان دوڑ کر کے بھاگ جاندہ، عمر دا نام سن کر کے شیطان دوڑ جاندہ، شیطان دوڑ جاندہ، شیطان عمر دے سامنے نہیں سی آندہ۔ جس گلی اندر عمر آ رہا ہوندہ شیطان وہ گلی چھوڑ دیندہ، اس گلی دے اندر عمر آ رہا ہے، عمر آ رہا ہے، عمر واہ عمر واہ عمر تیری عظمتاں تو قربان جائیے، تیری شانہ تو قربان جائیے۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ دنیا تے حق دے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی رب کولوں سچا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ عمر آیا عمر نو جان دی خدائیے، عمر نے کیتی کفر دی دھلائیے، عمر آیا
عمر نو جان دی خدائیے عمر نے کفر دی کیتی جا دھولائیے کفر لئیے ننگی تلوار منگیا شانہ والا عمر جرار منگیا دساں کی میں تینو اوندی کڈی اچ شانے عمر جو بولدا بندا قرآن عمر جو بولدا بندا قرآن رب کولوں ایسا کردار منگیا شانہ والا عمر جرار منگیا اللہ دے پیغمبر نے دعا کی دیا اللہ نے عمر عطا کیتا ایڈیاں شانہ والا ایڈی عظمت والا ایڈی شان والا ایڈے حیا والا ایڈے کردار والا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو اللہ رب العالمین عمر عطا کر چھڑے میرے پیغمبر دے لڑ لگ گئے تے اللہ دے پیغمبر نو کہنے لگے سوڑیو ایک وقت تو سی کعبے دے اندر لوگ تو انو کافر لوگ یہودی لوگ کعبے دے اندر نماز پڑھ تو منع کریا کر دے سڑے اج دوات محمد صلی اللہ علیہ وسلم کعبے دے اندر نماز نہیں پڑھے گا آ کر کے طواف نہیں کرے گا اے دے اتے پابندیاں لگ جان اے دے اتے پابندیاں لگا دیو ادا آنا جانا بند ہو جائے لیکن جدو عمر نے اسلام لے آیا عمر اسلام اندر آیا آ کر کے زوردار نعرہ لگایا اوے مکے دے چودھریو اوے مکے دے وڈ وڈیرے ہو جے دے اندر جرت ہوئے میں عمر نو آ کر کے روک لے آج عمر بھی تے نماز پڑھے گا آج عمر دا پیغمبر بھی نماز پڑھے گا آج پیغمبر دے ساتھی بھی نماز پڑھن گے جے دے اندر جرت ہے جیڑا اپنے آپ نو بہادر تسلیم کردہ ہے آ کر کے زور لگا لے آج تسی عمر دا وال بھی ونگا نہیں کر سکو گے سارے پریشان ہو گئے ایک ہی بنیا اے تے بڑا جگہ کہلایا کردہ اے تے بڑا بدماش کہلایا کردہ آج تسی انعام دیو میں محمد دا سر قلم کر دیا میں انو قتل کر دیا ٹکڑے ٹکڑے کر دیا لیکن ایک ہی بن گیا ہے عمر اسلام لے آیا عمر عہدہ ہی پیروکار بن گیا ہوتے ہوتے ایمان لے آن والا بن گیا اے ادو ہے اوے جی دی اللہ رہنمائی کرے جنہوں اللہ راہ راست تے لے کر کے آنا چاہے دنیا ڈیل لگا لے کوئی وال بھی ونگا نہیں کر سکتا جنہوں اللہ توحیدی سمجھ دے دے جنہوں اللہ توحید راستے دے ہوتے چلا دے پوری دنیا ڈیل لگا لے اوہ کوئی وال بھی ونگا نہیں کر سکے گا اس واسطے کہنا دے لوگو دو بندے میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے ایک یہودی ہے ایک نام دا مسلمان ہے اے نام دا مسلمان کہہ لگے اللہ دے پیغمبر میں مسلمان ہوں تو مسلمان کہلان والا اللہ دے پیغمبر یہودی نے میرے اتنے ظلم کیتا ہے زیادتی کیتی ہے جدو میرے پیغمبر نے دونوں دیاں باتاں نو سنیا اے دے اندر مسلمان دی بات تے اعتبار نہ رہا یہودی سچا نکلیا یہودی دے حق اندر فیصلہ کر دیتا جدو یہودی دے حق اندر فیصلہ ہو گیا اے مسلمان جیڑا نام دا مسلمان ہے اگر پکا مسلمان ہوندہ اصلی جنمن مسلمان ہوندہ میرے پیغمبر دی بات تے اعتبار کردہ میرے پیغمبر دی بات تے یقین کردہ انہوں میرے پیغمبر دی بات تے یقین آیا اے چلدا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے گول آیا آ کر کے کہنے لگے عمر اللہ دے پیغمبر نے فیصلہ صحیح نہیں کیتا میرا فیصلہ دوبارہ کرو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ آیا جیڑا پیغمبر دی بات نو نہ مننے میرا پیغمبر اے جناب والا جھوٹا فیصلہ نہیں کر سکتا کسی دے ہوتے ظلم تے زیادتی نہیں کر سکتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میں تلوار اٹھائی اے دی گردن اڑا دیتی ہے کہ جیڑا بندہ میرے پیغمبر دی گل نو نہ مننے گا تے عمر دی تلوار دی گردن اڑا دے گی مینوں ایسے مسلمان دی کوئی پرواہ نہیں ہے اوے جیڑا میرے پیغمبر دا جانی دشمن ہے آج اس جانی دشمن دے حق اندر لوگاں دی گردناں اڑائی جا رہا ہے لوگاں دی گردناں اڑائی جا رہا اس پیغمبر دی محبت دے اندر اس پیغمبر دی محبت دے اندر ایمان جو ہے اسلام جو ہے جدو بندے اندر ایمان آ جائے ایمان بندے نو مضبوط بنائے گا ایمان بندے نو پائیدار بنائے گا انسان نو گڑیل
جوان بنائے گا، ایمان بندے نو مضبوط کرے گا، سخت کرے گا۔ ایمان جدوں آ جائے پھر وہ بندے اندر نفرتاں، بغض، کینے، کفر اور منافقتاں جیسیاں چیزیں نکل جاندی ہیں۔ ایمان ہے، ایمان آیا، حضرت عمر اندر ایمان آیا، کہنے لگیا اوے نام دیا مسلمانا، میرے پیغمبر دی گل تے اعتبار کیوں نہیں کیتا؟ اگر تو سچا مسلمان ہوندا، اگر تیرے اندر ایمان ہوندا، کامل ایمان ہوندا، اچھے طریقے دے نال کلمہ پڑھیا ہوندا، میرے پیغمبر تے پکا سچا ایمان لے آیا ہوندا، تے کدے میرے پیغمبر دا تو اعتبار ہے اے میں نہ آندا بھی میں تو اعتبار نہیں اس پیغمبر دے۔ فرمایا جو پیغمبر نے کہہ دیتا ڈٹ جاؤ، اور جس چیز تو پیغمبر نے منع کر دیتا اس راستے تو باز آ جاؤ، اے دے اندر ہی بہتری ہے، اے دے اندر عزت ہے، اے دے اندر شان شوکت عظمت ساری چیزاں اے دے اندر نے جو پیغمبر نے بیان فرما چھڑیا وہ دے اندر لگ جاؤ۔ اسی واسطے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہی فیصلے کرنے والے سن۔ فرمایا جیڑا پیغمبر دی گل نو نہ منے گا او دا فیصلہ عمر دی تلوار کرے گی، او دی گردن اڑا دے گی عمر دی تلوار۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حاکم وقت بن گئے۔ جدو انہاں دا حکومت والا وقت آیا، ایک دن دا ویلا ہویا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ رات دے ویلے اندر ایویں گشت کریا کردے، لوگاں دا حال حوال پتہ کریا کردے، میں حکمران ہاں، اگر میری حکمرانی اندر، میرے دور حکومت اندر ایک کتا بھی بھوکا مر گیا، کل عمر نو پوچھا جائے گا عمر تیری عدالت سی، تیریاں حکمرانیاں سن، تیریاں حکمرانیاں اندر ایک کتا بھی بھوکا مر گیا۔ فرمایا مینوں او دا بھی خدشہ ہے، اگر کوئی بھوکا سو گیا یا غربتی زندگی گزارے عمر نو پوچھا جائے گا۔ ایویں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایویں رات دا گشت کر رہے سن، لوگاں دی خبر گیری کر رہے سن، لوگاں دے حال حوال دا پتہ کر رہے سن۔ چلدے چلدے ایک دروازے دے کولوں گزرے جتے اندروں رون دیاں آوازاں آ رہی سن، بچے رو رہے نے اور ماں تھپکیاں دے دے کر کے سلا رہی ہے، ایویں ایک چولہا جلی جا رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایویں دروازہ کھٹکھٹایا، حضرت عمر کہنے لگے بی بی خیر ہے، بچے کیوں رو رہے نے؟ بچیاں نو وجہ کی ہے کیوں رو رہے نے؟ اے بی بی کہنے لگی اللہ والے بچے ساڈے بھوکے پیاسے نے، کھان واسطے کوئی چیز موجود نہیں، گھر دے اندر کھانا موجود نہیں ہے، میں ایک ہانڈیا چولہے دے اوتے رکھی ہوئی ہے، ایویں بچے سمجھن گے کھانا پک رہا ہے، لیکن وہ پانی سی، پانی دے اندر روڑے ملا کر کے اس چولہے دے اوتے رکھے ہوئے سن تاکہ بچیاں نو پتہ چلے اے اندر کھانا پک رہا ہے، کھانا بن رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دل اندر چوٹ لگی، واہ عمر تو حکمران ہے، تو بادشاہ ہے، تیری بادشاہی اندر لوگ بھوکے سو رہے ہیں، لوگ پیاسے تڑپ رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ او تو دوڑے اپنے مال غنیمت دے کمرے اندر آئے، مال غنیمت اندروں سامان اٹھایا، راشن اٹھایا، سارا راشن اٹھا کر کے اپنی کندے اتے رکھیا، سوار کیتا تے سوار ہو گئے۔ غلام کہنے لگے آجا امیر المومنین میں اٹھا لینا۔ امیر المومنین کہنے لگے اوے میرے غلام ہے، آج تو میرا بوجھ اٹھا لے گا، لیکن قیامت دے دن میرا بوجھ کون اٹھائے گا؟ میں آپ ہی لے کر کے جاواں گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس بوڑھیا دے گھر اندر پہنچے، جا کر کے انہاں نو راشن دیتا تے ماں جی نو مخاطب کیتا، ماں تواڈے امیر المومنین نو اس گل دا نہیں پتا ہوئے گا، ورنہ کدوں دا تواڈے گھر اندر راشن پہنچ جاندا۔ اے ماں بول کر کے کہنے لگی اس عمر دا کیا فائدہ اگر لوگ بھوکے سو جان، او دی حکمرانی دا کیا فائدہ؟ حضرت عمر زاروں کی تار رون لگ گئے، زاروں کی تار رون لگ گئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کیا کردے سن لوگوں، میری خلافت اندر، میری حکمرانی اندر اگر ایک بندہ بھی بھوکا مر گیا میں عمر نو جواب دینا پڑے گا، کیونکہ میں حکمران ہاں، میں امیر المومنین ہاں، میں لوگوں دی حاجتاں پوریاں کرن والا ہاں۔ او حکمران سن، او حکمران سن، آج بھوکے غریب رو رہے، بھوکے غریب مر رہے، لوگ خودکشیاں کرن واسطے تیار، لوگ بھوکے پیاسے مر رہے ہیں، لیکن حکمران اپنی عیاشیاں دے اندر، اپنے کھانے پینے دے مگن اندر، اپنی چدراہٹاں دے چکر اندر، عوام دا پتہ ہی کوئی نہیں ہے۔ 22 لاکھ مربع دا امیر المومنین، اوہ رات نو لوگوں دی
خبر گیری کردا ہے، ورنہ ایڈا امیر بندہ انہوں کادی ضرورت ہے لوگ بھوکے مر جان، لوگوں دے کتے بھوکے مر جان، انہوں کیا پرواہ ہے؟ اپنا کھائے گا، ہنڈائے گا، زندگی گزارے گا، عیاشی دی زندگی گزارے گا۔ نہیں، کیوں؟ انہوں نے کیوں نہیں سی سکون آندا؟ انہوں دے دل اندر تڑپ اس واسطے سی، ایمان لے آیا، ایمان لے آن تو بعد اپنی زندگی نو پیغمبر دے نامے لگا چھڑیا، اسلام دے نامے لگا چھڑیا۔ پھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایسی حکمرانی کی تھی، ایسی حکمرانی کی تھی، آج بھی لوگ درستے نے عمر جیسا حکمران آ جائے، عمر جیسا حاکم آ جائے، عمر جیسا امیر المومنین آ جائے، لیکن نہیں آ سکتا کہ امت یا نشانیاں انہاں لوگوں دا امتحان اللہ رب العالمین نے لیا۔ تے جدو اللہ رب العالمین نے امتحان لیا، اس امتحان اندر کوئی صحابی فیل نہیں ہو سکتا، کوئی بندہ جناب والا ایمان تو خالی نہیں ہو سکتا۔ اللہ رب العالمین فرماتے نے کائنات لوگو، صحابہ او لوگ نے جنہ دے دلان دا امتحان اللہ رب العالمین نے خود لیا۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ فرماتے نے کائنات لوگو، میرے پیغمبر دے صحابہ او صحابہ کہ جنہ دے دلان دا امتحان میں خود لیا۔ جدو دلان دا امتحان لے لیا، پھر اللہ رب العالمین نے فرمایا اولئک حزب اللہ، اے میرے پیغمبر دی جماعت ہے، اے میرے پیغمبر دے ساتھی نے، انہوں اللہ نے میرے پیغمبر دی جماعت قرار دے دیتا، میرے نبی دے ساتھی بنا چھڑیا، میرے پیغمبر دے ساتھ بنا چھڑیا۔ وہ لوگ نے جنہ لوگاں دے دلان دا امتحان اللہ رب العالمین نے لیا۔ ایم ایک دن دا ویلا ہویا، میرے محبوب پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کافرہ ظالمہ نے الزام لگا دیتا، عائشہ دے بارے اندر عائشہ دی عزت دے ہوتے حملہ کر چھڑیا، عائشہ دی پاک دامنی دے اندر انہوں نے الزام لگا دیتا۔ اللہ دے پیغمبر پریشان ہے، بڑی پریشانی دے عالم اندر۔ ایک دن دا ویلا ہویا، اللہ دے پیغمبر علیہ السلام نے اے صحابہ نو جمع کیتا ہے، اے میرے صحابہ لوگوں نے الزام لگا دیتا ہے، انہاں ظالمہ نے الزام لگا چھڑیا، میرے صحابہ کو من مشورہ دیو کی کیتا جائے، الزام لگ گیا ہے، میں جناب والا منہ دکھان دے قابل نہیں رہا، لوگ الزام لگا رہے ہیں، لوگ طرح طرح دیاں باتاں کر رہے ہیں، بکواس کر رہے ہیں۔ سارے صحابہ مشورہ دین لگ گئے، ایویں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، حضرت عمر والے نظرہ اٹھائیاں، عمر اے عمر عمر تسی کی آندے ہو عمر، اج لوگ جناب والا الزام لگان ہوتے تو لائے نے، لوگوں نے الزام لگا چھڑے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میں اپنی جگہ دے ہوتے کھڑے ہو گئے، کھڑے ہو کر کے کہنے لگے اللہ دے پیغمبر مینوں ایک گل دا جواب دیو، اللہ دے پیغمبر میں ایک گل کرنا چاہنا ہاں۔ آقا فرماندے نے عمر دس کیڑی گل کرنا چاہنا ہے، میں تینوں اس گل دا جواب دینا ہاں۔ حضرت عمر کہنے لگے سونیو اما جی دے نال عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال نکاح کے دے حکم نال ہویا ہے، تسی اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی دے نال یا لوگاں دی مرضی دے نال؟ آقا فرماندے نے عمر تانوں پتہ ہے میرا کوئی بھی عمل اللہ دی مرضی دے بغیر نہیں ہو سکتا، کوئی بھی عمل کوئی بھی کام جدو اللہ دا حکم نہ ہوئے اونی دیر تک نہیں ہو سکتا۔ آقا فرماندے نے عمر اللہ دے حکم دے نال جناب والا عائشہ دے نال میرا نکاح ہویا۔ حضرت عمر کہنے لگے آقا اے میرے سونیو اگر اللہ دی مرضی دے نال ہویا ہے، عمر دا ایمان ہے، عمر دا ایمان اس بات دا شاہد ہے، عمر دا ایمان اس بات دی گواہی دیندا ہے کہ جیدہ جناب والا نکاح عرشاں دا رب کرا دے، جیدی شادی عرشاں دا رب کرا دے، او دی عزت اندر کوئی ڈاکہ نہیں ڈال سکدا، او دے ہوتے کوئی تہمت نہیں لگا سکدا، او اے جیدہ نکاح پہ پروردگار کرا دے جیدی شادی دا ضامن میرا اللہ ہوئے، او اللہ اپنے پاک نبی دے پاک بستر اندر پاک بستر ہوتے کسے بدکارہ عورت نو نہیں آن دے گا، او اپنے پاک نبی دی پاک چار دیواری اندر کسے بدکارہ عورت نو نہیں آن دے گا۔ آقا فرماندے نے واہ عمر کیا بات کی تھی ہے، اللہ رب العالمین نے نکاح کرایا، اللہ رب العالمین نے شادی کرائی ہے، اس دی مرضی دے نال ہوئی ہے۔ آقا فرماندے نے عمر تو کیا
کیا بات کی دی ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، کہنے لگے اج تو بعد جیڑا بندہ یہ بات کرے گا ایمان اٹھیا، ایمان دا جذبہ بیدار ہویا۔ عمر کہنے لگے جیڑا اج تو بعد الزام لگائے گا، یہ بات کرے گا، عمر دی تلوار انصاف کرے گی، عمر دی تلوار وہ دی گردن اڑا دے گی۔ اللہ دے پیغمبر ٹینشن لین دی ضرورت ہی نہیں ہے، تہاڈی شادی نکاح آؤ اللہ دی مرضی دے نال ہویا ہے، آگے پھر تسی کیوں پریشان ہو رہے ہو؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو اللہ رب العالمین نے عزتاں دے نال نوازیا، بڑی رحمتاں برکتاں دے نال نوازیا۔ اے سن عمر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں ایک دن دا ویلا ہویا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال بیت اللہ دا طواف کیتی جا رہے نے، دل اندر خیال آیا اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام افلا نتخذوہ مصلی، اے میرے محبوب پیغمبر اسی جناب والا مقام ابراہیم نو جائے نماز بنا لئیے، اے ساڑے باپ دا گھر ہے، باپ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، ھذا مقام ابینا، اے مقام ابراہیم علیہ السلام دا مقام ابراہیم، اے دے اتے 2 رکعتاں ادا کیتیاں جان، اے دے اتے رب دے سامنے سجدہ کیتا جائے۔ اے جناب والا رائے حضرت عمر نے دیتی ہے، خواہش دا ظاہر کیتا، خواہش ظاہر کیتی ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ رب العالمین نے اس وقت اعلان فرمایا وَاتَّخِذُوهُ مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، اے میرے پیغمبر عمر نے خواہش دا ظاہر کیتی ہے، عمر نے تانوں مشورہ دیتا ہے جاؤ میرے پیغمبر اتے 2 رکعتاں پڑھنی شروع کر دیو، اتے نماز پڑھنی شروع کر دیو۔ واہ عمر تیری شاناں تو قربان جاواں، تیری عزتاں تو قربان جاواں، تیری عظمتاں تو قربان جاواں۔ عمر بولے تے قرآن نازل ہو جائے، عمر مشورہ دے تے قرآن آ جائے، عمر بولے تے قرآن آ جائے، ایسا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال ساتھ نبھایا۔ اے میں عروہ ثقفی آیا میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہویا، آ کر کے دیکھیا میرے پیغمبر دے لڑ لگ کر کے بیٹھ گیا، ایویں گلاں کیتی جا رہا ہے تے میرے پیغمبر دی داڑھی مبارک ول اپنا ہاتھ کردا ہے، داڑھی نو پکڑ لیندا ہے۔ حضرت عمر کہن لگے اپنا ہاتھ پیچھے کر، اپنا ہاتھ روک لے، اے پھر گل کردا، پھر جناب والا داڑھی مبارک نو ہاتھ لگا دیندا۔ حضرت عمر نے 2-3 مرتبہ دیکھیا، پھر سختی دے نال اشارہ کیتا پیچھے اپنا ہاتھ کر لے ورنہ میں تیرے ہاتھ ہوتے تلوار مار دیاں گا، تیرے ہاتھ نو میں 2 ٹکڑے اندر شامل کر دیاں گا۔ اے عروہ ثقفی ایویں جناب والا نظارہ دیکھدا رہیا، میرے پیغمبر وضو کرن تے اے سارے صحابہ میرے پیغمبر دے وضو دے قطرے جناب والا پکڑن واسطے تیار ہو جان۔ اے عروہ ثقفی نے اے منظر دیکھیا، اپنے علاقے اندر واپس چلا گیا۔ جدو اپنے علاقے اندر گیا ہے لوگ کہن لگے عروہ دس تو اس پیغمبر نو کس طرح دا پایا جیڑا نبوت دا اعلان کرن والا، جیڑا اپنے آپ نو نبی کہلان والا، دس انہوں کس طرح دا پایا؟ تے ہے عروہ ثقفی کہن لگیا اپنے لوگاں نو مخاطب کیتا، سنو اس پیغمبر دی شان اگر سننا چاہندے ہو، کہے عروہ ثقفی قریشان نو جا کے، کہے عروہ ثقفی قریشان نو جا کے میں شاہاں دے شاہی درباران نو ڈٹھا، زمانے وچ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران نو ڈٹھا، وضو قطر گردے او نس نس کے بگڑن، وضو قطر گردے او نس نس کے بگڑن، محبت نال مل دے رخ سارا نو ڈٹھا۔ اے اپنے علاقے اندر جا کر کے گواہیاں دے رہا ہے پیغمبر جیسا میں دنیا اندر بڑے بڑے بادشاہاں دے گول گیا ہاں، بڑے بڑے درباراں دے اندر گیا ہاں، لیکن ایسا پیغمبر میں اج تک نہیں دیکھیا، ایسا بندہ میں اج تک نہیں دیکھیا، ایسے بادشاہاں میں اج تک نہیں دیکھیا کہ جیڑا وضو کرے او دے وضو دے قطرے پکڑ پکڑ کر کے لوگ اٹھائی جا رہے ہیں، لوگ جناب والا در در جناب والا پکڑ کر کے
وضو دے قطرے ہر بندے دی خواہش میں پکڑ لما، وہ آندا ہے میں پکڑ لما۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینا دے ایمان دا ایتھے بھی پتہ چلیا، جیڑا میرے پیغمبر دی غیر مسلم ہو کر کے داڑھی مبارک نو ہاتھ لگائے گا، عمر دی تلوار او دا ہاتھ کاٹ دے گی، عمر دی تلوار فیصلہ کرے گی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال رل کر کے زندگی گزاری، ایویں سلسلہ چلدا رہیا، سلسلہ چلدا رہیا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول وفود آنا شروع ہو گئے، باہر تو لوگ آنا شروع ہو گئے۔ جدوں باہر تو لوگ آندے بڑا رش پہ جاندا تے عورتاں بھی اس جگہ تے بیٹھیاں رہندیاں سائڈ تے، لیکن کوئی پردے دا اہتمام نہیں سی، پردہ نہیں سی، پردہ نہیں سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیو میری ایک خواہش ہے، میری ایک رائے ہے، باہر تو لوگ آندے نے، ساڑیاں عورتاں ایویں بیٹھیاں رہندیاں نے اور ازواج مطہرات بھی بیٹھیاں رہندیاں نے، سونیو میرا مشورہ ہے عورتاں نو پردہ کرنا چاہیے، عورتاں نو پردے دا حکم ہونا چاہیے۔ حضرت عمر نے رائے دیتی، اللہ دے پیغمبر دے سامنے ایک خواہش کیتی ہے، اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، اللہ رب العالمین نے فرمایا سونیو اپنی بیویاں نو اعلان کر دیو، ازواج مطہرات نو اعلان کر دیو، مومنہ دیاں عورتاں نو اعلان کر دیو، اج تو بعد پردہ کریا کرو، اج تو بعد باہر نکلن گیاں تے پردہ کر کے، اج تو بعد جناب والا لوگ کوئی آن گے انہاں دے سامنے پردہ کرنا ہوئے گا۔ اسی تے پردے تو اتنے دور ہو گیا، اسی انہیں او جی ذہن صاف ہونا چاہیے ہے، باقی کوئی پرواہ نہیں، پردہ کریے یا نہ کریے، بس ذہن صاف ہونا چاہیے۔ اگر ذہن دی بات کر دے ہو، ذہن صاف ہون دی بات کر دے ہو، تے میرے پیغمبر دی بیٹی سیدہ طاہرہ مطہرہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تو بڑھ کر کے کسی دا ذہن صاف نہیں ہو سکتا، انہاں تو بڑھ کر کے کوئی جناب والا عزت والی عورت نہیں ہو سکتی۔ میری ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ امہات المومنین، انہاں تو بڑھ کر کے کون پاک دامنہ ہوئے گی؟ جدو انہاں دے ذہن صاف سن، انہاں نے حکم ہویا مومنہ دیاں عورتاں ازواج مطہرات تسی بھی پردہ کرنا شروع کر دیو۔ تے اج اسی کس طرح کہہ سکنے ہیں ذہن صاف ہونا چاہیے، باقی کوئی پرواہ نہیں۔ حضرت عمر نے خواہش ظاہر کی تھی، حضرت عمر نے بات کی تھی کہ اللہ رب العالمین نے جناب والا اے حکم نازل کر دیتا، فرمایا سونیو مومنہ نو اعلان کر دیو، ازواج مطہرات نو اعلان کر دیو، اج تو بعد پردہ کیتا جائے گا، اج تو بعد نقاب دے اندر بڑے بڑے جناب والا برقے اوڑھ کر کے لوگاں دے سامنے جایا جائے گا۔ اے حکم آیا حضرت عمر دی خواہش اندر، حضرت عمر دی رائے اندر، احمد عبداللہ بن ابی منافق اے دی موت دا ویلا آیا، میرے پیغمبر دا جانی دشمن، ہر جگہ دے اتے مخالفتاں کرن والا، ہر جگہ دے اتے بکواس کرن والا، اے منافق اینے کوئی کسر نہ چھڑی، میرے پیغمبر دی دشمنی اندر جگہ جگہ تے تانے مارن والا، جگہ جگہ تے مینے مارن والا۔ جدو دی موت دا وقت آیا اپنے بیٹے نو بلایا، بیٹا ادھر آؤ میں ہن مر چلیا، کوئی میں کسر نہیں چھڑی اس پیغمبر دے نال دشمنی کرن تے، ہر جگہ دے تے میں دشمنی کیتی ہے، ہر جگہ دے اونوں تانے تے مینے ماردا رہیا۔ اے میرے پترا جدو میں مر جاواں تے اس محمد دے کول چلا جائی صلی اللہ علیہ وسلم، انہوں کہیں جا کر کے میرے باپ دا جنازہ پڑھا دیو۔ بیٹا کہنے لگیا بابا اج تک تسی کوئی ٹائم کوئی گھڑی ایسی نہیں چھڑی جیڑی اس پیغمبر دے خلاف نہ بولی ہوئے، جیڑی اس پیغمبر دے خلاف کوئی چال نہ چلی ہوئے۔ ایک کہنے لگیا ہاں ہاں بالکل اسی طرح ہی ہے، لیکن میں ہن مر چلیا، میرا انہوں کہیں جنازہ آ کر کے پڑھا دے۔ اے فوت ہویا، انہاں دا بیٹا میرے پیغمبر دے کول آیا، آ کر کے کہنے لگیا سونیو میرا باپ فوت ہو چکے آئے، آ کر کے جنازہ پڑھا دیو۔ اللہ دے پیغمبر میں نو بھی معلوم ہے میرے باپ نے کدے کسر نہیں سی چھڑی تواڈی مخالفت اندر، تانے میڑے مارن اندر کدے کسر نہیں سی چھڑی، لیکن اللہ دے پیغمبر باپ ہے میرا دل کرتا تسی جنازہ پڑھا دیو، شاید اللہ دی مغفرت فرما دے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام میں اٹھے نہ دل اندر اے محسوس نہیں کیتا کل مینوں گالاں کرن والا، کل میرے اتے زیادتیاں کرن والا، جناب والا تانے تے میڑے مارن والا، اج میں محمد اے دے واسطے جا کر کے دعا کرا، کوئی گل نہیں، او تانے تے میڑے ماردا
گزاریا اج میں محمد دعا کراں گا اگر میری دعا دے نال اللہ انہوں معاف کر دے میں اور کی جانا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے اے میں کملی مبارک نو ہاتھ پایا. حضرت عمر کہنے لگے اللہ دے پیغمبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر اس بندہ تو انو یاد ہے جگہ جگہ تے دوڑیاں مخالفتاں کرن والا جگہ جگہ تے تانے تے مینے مارن والا اے اللہ دے پیغمبر ایدہ نماز جنازہ نہ پڑھاؤ اللہ دے پیغمبر ایدے حق اندر گواہیاں نہ دیو ایدے حق اندر دعاواں نہ کرو. آقا فرما دینے عمر کوئی گل نہیں شاید اللہ معاف فرما دے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے ایدہ نماز جنازہ پڑھایا انہوں قبر اندر اتاریا گیا. پیغمبر علیہ السلام نے ہمیں اپنا لعاب مبارک نکالیا ایدے منہ اندر ڈالیا. اللہ رب العالمین ارشان دے تو قرآن نازل فرمایا. اللہ فرمان دے نے میرے سونے ہو آج تے پڑھا دیتا ہے ایدہ تُسی 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ گے میں کدے نو معاف نہیں کرنا میں کدے نو بخشنا نہیں. اے جگہ جگہ تے مخالفتاں کرن والا دین دے بارے اندر بکواس کرن والا میں نو نہیں بخشنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے رائے دیتی سی اللہ نے اس رائے اندر قرآن نازل فرما چھڑیا. اللہ فرماندے نے سونے ہو اج تو بعد کسے کافر دا جنازہ نہیں پڑھاؤ گے کسے مشرک دا جنازہ نہیں پڑھاؤ گے. خبردار کر چھڑیا سونے ہو انہاں دے حق اندر تسی مغفرت دی دعا نہیں کرو گے. اے ظالم نے اے کافر نے اے اسلام دے باغی نے اسلام دے دشمن نے اور تسی انہاں دے حق اندر جناب والا دعاواں کرنی شروع کر رہے ہو. نا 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 انہاں دے حق دے اندر گواہیاں نہیں دیتی جان گیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واہ عمر تم بولے اللہ قرآن نازل کر دے تم بولے اللہ قرآن نازل کر دے تم مشورہ دے اللہ قرآن نازل کر دے تیری خواہش ہوئے اللہ قرآن نازل کر دے. واہ عمر تیری شانہ تو قربان جاوا تیری عظمتہ تو قربان جاوا. اللہ دے پیغمبر دے نال جگہ جگہ اتے ساتھ دیتا ہے. کون ہے عمر ہے عمر ہے وہ جس عمر دا راستہ چھوڑ کر کے شیطان دوڑ جایا کردہ. آج بھی کسی دے سامنے عمر دا نام لیا جائے بے ایمان کافر دے سامنے عمر دے نام تو کراہت محسوس کرے گا عمر دے نام تو جناب والا انہوں کرنٹ لگ جائے گا. نا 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 عمر دے ایمان اندر شک نہ کرے کر عمر دی جوانی اندر شک نہ کرے کر عمر دی جوانی دے اندر جناب والا تہمت شکوے نہ لگایا کر. عمر اوئے جس عمر نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال مل کر کے اپنی زندگی نو گزاریا میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال اپنی زندگی نو لگا چھڑیا. ایک رات میں گشت کر رہے نے حکمران سن لیکن دل اندر ہی ہوندا سی یار کوئی بندہ بھوکا نہ رہ جائے کوئی گھر اندر کے پریشانی نہ ہوئے میں خود جا کر کے معلومات لما میں خود جا کر کے پتہ کرا. میں گشت کر دیا رات دا ویلا ہوئے ایک مقام ہوتے پہنچے جتے قرآن پاک دی تلاوت ہو رہی سی. قرآن پاک نو سنے آئے قرآن پاک پڑھنے والا قرآن پڑھی جا رہا ہے نالی روئی جا رہا ہے. جدو صحت مبارکہ تے پہنچیا ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع وہ کہنا دے لوگو رب دا عذاب کئی بندیاں نو پہنچ کر کے رہے گا. وہ لوگ جنہاں نے میرے پیغمبر دی گل نو نہ منیا میرے پیغمبر تے ایمان نہیں لے کر کے آئے میرے پیغمبر نو جھٹلایا انہاں لوگاں نو عذاب پہنچے گا. کئی ایسے لوگ ہون گے جنہوں نے عذابہ دا سامنا کرنا پہے گا جنہوں نے جہنم دے اندر جلایا جائے گا. رب دے عذابہ دا تذکرہ ہو رہا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تار رون لگ گئے. ادھر قرآن پڑھنے والا بھی روئی جا رہا ہے ادھر عمر بھی روئی جا رہے ہیں. او عمر کڑیل جوان او عمر بہادر جوان اپنے آپ نو کڑیل جوان کہلان والا اج اللہ دے عذابہ نو سن کر کے رو رہا ہے. اللہ دے عذابہ نو سن کر کے برداشت نہ ہویا. میرے محبوب پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر کیا کر دے سن لوگوں کل قیامت دا دن ہوئے اللہ اعلان کر دین ساری کائنات جہنم اندر جائے گی ایک بندہ جنت اندر جائے گا. مینوں امید ہے شاید میں وہی بندہ نہ ہوا جیڑا جنت اندر چلا جاواں اور کل قیامت دا دن ہوئے اللہ اعلان فرما دین ساری دنیا جنت اندر جائے گی ایک بندہ جہنم دے اندر جائے گا. مینوں خدشہ ہے مینوں ڈر ہے مینوں رب دا اتنا ڈر ہے کتے میں او میں
نہیں نہ ہوا 22 لاکھ مربے جناب والا مربے دا میل مالک حکمران بادشاہ اے نہ رب دی پکڑ کو لٹن والا اللہ دے عذاباں دے کو لٹن والا اے سارے واقعات اندر اے ساڈے واسطے سبق یہ ہے نوجوانوں جوانی ہمیشہ نہیں رہے گی اے زندگی ہمیشہ نہیں رہے گی ایویں زندگی ختم ہو جائے گی اوے جنہ دل اندر اللہ دا ڈر آیا او دل رب وال ٹرنا شروع ہو گئے جنہ دل اندر رب دا ڈر آیا او دل نمازی بن گئے جنہ دل اندر اللہ دا ڈر آیا او لوگ انہاں مسجدہ اندر آ گئے جنہ دل اندر اللہ دا ڈر آیا او لوگ ذکر و ذکار کرنا شروع ہو گئے عمر دی زندگی نو بڑھے صحابہ دی زندگی نو بڑھے انہاں دے دل اندر ڈر آیا میرے پیغمبر دے نامے اپنی زندگیاں نو لگا چھڑیا لوگ تانے تے مینے مار دے رہے اپنے بھی تانے تے مینے مار دے رہے اور ایک بات یاد رکھنا کامیابی دی پہلی سیڑھی یہ ہے جدو تسی کامیاب ہونا شروع ہو جاؤ گے لوگ تواڈے مخالف بن جان گے اور پھر لوگ تواڈیاں خوبیاں دے کولوں نفرت کرن گے خامیاں ایک سائڈ ہوتے جیڑا بندہ بھی کامیاب ہونا شروع ہو جائے اوہدیاں پہلے نمبر تے اوہدیاں خوبیاں دے کولوں نفرت ہوئے گی ہیں ایک کام کر رہا ہے ایک کام کرن دی کادی ضرورت سی اوہدیاں خوبیاں اندر تان و تشنی ہوئے گی اوہدیاں خوبیاں نو اگنور کیتا جائے گا خامیاں نو لوگ بھول جان گے خامیاں نو سائڈ تے کر جان گے جدو بندے نو ترقی ملے گی اوہدیاں خوبیاں تے ہوتے جناب والا لوگ تانے مینے مارنے شروع کر دین گے لیکن ایک بات یاد رکھنا چاہندے ہو دنیا اندر عزت مل جائے آخرت دے اندر عزت مل جائے اور اسی کامیاب ہو جائیے پھر ایک ذہن دے اندروں بات نکال دے ہو میں فلاں کم کرا لوگ کی کہن گے میں نماز پڑھا اج تک مسجد اندر نہیں آیا ہن میں مسجد اندر آ رہا او یار لوگ مذاقاں کرن گے لوگ کہن گے اج تک مسیتے نہیں سی آیا ہن آنا شروع کر چھڑیا ہے جدو اے بندے نے اپنے ذہن اندروں بات نکال دیتی سائڈ تے کر دی سمجھو یہ بندہ کامیاب ہو گیا لوگوں نے دنیا کائنات ہو کائنات ہے کو بھوکا مر رہا ہے تے کوئی بھوکے مردے نو برداشت نہیں کردا تے جے کسے کول شیار ہے تے کوئی انہوں نے بھی برداشت نہیں کردا سکھ دی زندگی گزارنا چاہندے ہو دنیا تو بیزار ہو جاؤ جو مرضی کہندا پھرے اپنی زندگی آپ گزارو ذہن اندر ہی او یار میں نے یہ گل کہہ دیتی تھی انہیں یہ گل کہہ دیتی لہذا اج تو بعد میں کم نہیں کرنا تے وہ کم نہیں کرنا او بندہ کدے کامیاب نہیں ہوندا پوری دنیا مخالف بن جائے طرح طرح دیاں باتاں کرنی شروع کر دے چپ ہو جاؤ خاموش ہو جاؤ اپنے کم اندر لگے رہو ایک وقت آئے گا لوگ آپ ہی خاموش ہو جان گے اے کامیابی ہے کامیاب ہونا چاہندے ہو ایک کلیہ اپناؤ لوگوں نے چھوڑ دیو میں چھوٹا کاروبار شروع کر لے لوگ کی کہن گے لوگ مذاقاں اڑان گے نہیں کوئی پرواہ نہیں اپنا ہے میری اپنی جائیداد ہے میرا اپنا کاروبار ہے میں جو مرضی کرا پرانا سوٹ پا لیا اور لوگ کی کہنے نا میرا اپنا سوٹ ہے پرانی جوتی پا لے لوگ کی کہنے گے نہیں میرے جوتے ورگا کسی دا جوتا ہے ہی نہیں میں سائیکل ہوتے ہیں لوگ کی کہنے گے سارے موٹر سائیکلوں سے چڑھے پھرتے ہیں یہ اجے سائیکل ہوتے ہیں نہیں فرمایا کہ رب دیاں نعمتاں دے شکر گزار بن جاؤ جیڑا بندہ شکرانہ کردا ہے پرانا سوٹ ہے فرمایا نویں ول نہ ویکھو جدو تسی نویں ول ویکھو گے تسی اودے ناشکرے ہو جاؤ گے جیڑا تہاڈے کول ہے میرے کول کچا مکان ہے فلاں نے کوٹھیاں بنا لیاں بنگلے بنا لے یار میں کیڑے کھاتے نہ لوگ تانے مینے مارن گے نہیں فرمایا جو تہاڈے کول ہے اے دے اوتے راضی ہو جاؤ جدو بندہ راضی ہو جاندا ہے اللہ پھر برکتاں دے نال اس بندے نو نواز چھڑ دینا دعا ہے اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین